کہ دوہیں رل کے کھڑے حسنین جدوں، اس طرح نہیں کہیں سبحان اللہ. آپ لوگوں کا اور ان لوگوں کا مقابلہ ہے. جہاں میری نظر جائے وہاں مجھے پتہ بھی چلے کہ اہل بیت سے محبت رکھنے والے ہیں. ہاتھ اٹھا کے گواہی بھی دینی ہے کہ ہم محبت رکھتے ہیں. توجہ کیجیے گا کہ دوہیں رل کے کھڑے حسنین جدوں، دوہیں رل کے کھڑے حسنین جدوں، کردار نبی دا بندا اے. دوہیں رل کے کھڑے حسنین جدوں، کردار نبی دا بندا اے. اور جنوں نوکری لب جائے دوہاں دی، جنوں دو انگلیوں کا اشارہ کر کے کہنا ہے، جنوں نوکری لب جائے، جنوں نوکری لب جائے دوہاں دی، تابعدار نبی دا بندا اے. جنوں نوکری لب جائے دوہاں دی، عبدار نبی دا بندا اے. کلثوم و رقیہ اور زینب، کلثوم و رقیہ اور زینب، زہرا حسنین گلاب لکھا. نبی کی کتنی بیٹیاں ہیں؟ 4. کتنی بیٹیاں ہیں؟ ذرا پیچھے والے حضرات 4 انگلیوں کا اشارہ کریں، مل کے کہیں گے. یہ بچے نوجوان سب مل کے 4 انگلیوں کا اشارہ کریں ذرا مل کے، کہ کلثوم و رقیہ، کلثوم و رقیہ اور زینب، زہرا حسنین گلاب لکھا. کلثوم رقیہ اور زینب، زہرا حسنین گلاب لکھا. انہاں مہک دے پھلاں، انہاں مہک دے پھلاں دے صدقے، گلزار نبی دا بندا اے. انہاں مہک دے پھلاں دے صدقے، گلزار نبی دا بندا اے. اور صدیق نو جیڑا حق مننے، صدیق نو جیڑا حق مننے، زہرا حسنین علی وانگو. صدیق نو جیڑا حق مننے، زہرا حسنین علی وانگو. سو رب دی حقیقت وچ فرما بردار نبی دا بندا اے. سو رب دی حقیقت وچ فرما بردار نبی دا بندا اے. کہ جداں فکر دی اکھ تصویر کھچے، یہ اہل ذوق کی نظر جو میرے سٹیج کے قریب ہے، کہ جداں فکر دی اکھ تصویر کھچے، جداں فکر دی اکھ تصویر کھچے، حسنین دیا رخ ساراں دی. ہاتھ اٹھا کے کہیں سبحان اللہ. آپ کے ہاتھ بلند ہونے چاہیے، بتانا ہے
کہ ہمیں اہل بیت سے پیار ہے. میں پھر شعر پڑھوں گا کہ جداں فکر دی اکھ تصویر کھچے, جداں فکر دی اکھ تصویر کھچے, حسنین دیا رخ ساراں دی, جداں فکر دی اکھ تصویر کھچے, حسنین دیا رخ سارا دی, او دعا شکاندی, او دعا شکاندی, قاری ناظم صاحب او دعا شکاندی, سوچا اندر دیدار نبی دا بندائے دیدہ. ہاتھ اٹھا کے اور لہرا کے کہنا ہے او دعا شکاندی, او دعا شکاندی, سوچا اندر دیدار نبی دا بندائے. کراں ذکر علی دیاں بچیاں دا, کراں ذکر علی دیاں. آپ نے گنگنا کے میرے ساتھ مل کے کہنا ہے کراں ذکر علی دیاں بچیاں دا. ہاتھ لہرا کے ذرا, کراں ذکر علی دیاں بچیاں دا, کراں ذکر علی دیاں بچیاں دا, مینوں نعت دی لذت ملدی ہے. کراں ذکر علی دیاں بچیاں دا, مینوں نعت دی لذت مل دیے. یا ذکر نواسیاں دا سائم, یا ذکر نواسیاں دا سائم, پرچار نبی دا. ہاتھ اٹھا کے ذرا, یا ذکر نواسیاں دا سائم, پرچار نبی دا بندائے, پرچار نبی دا بندائے. دوہیں رل کے کھڑے حسنین جدوں کردار نبی دا